حضرت خدیجہ فرماتیاں نے فاطمہ میری آخری وصیت ہے آکھیاں نی اماں کیڑی وصیت ہے آکھیاں آ جڑی کملی تیرے پاپے دے موٹے دے اتے میری آخری وصیت ہے اس کملی دے اندر میں نو کفن دیتا جاوے حضرت فاطمہ روندیاں روندیاں کملی والے دی خودی وچیاں آ گئیاں آن کے آندیاں نے بابا کدے میں کچھ منگیا کوئی نہیں آج میں تیرے کو کچھ منگنا چاہنی ہوں میرے نبی نے فرمایا نہیں بیٹی دس کی منگنا ہی کائنات ہر شے میں تیرے قدمہ تو قربان کر چھڑا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی محبوبہ بی بی سیدہ فاطمہ زہرا دی ماں بولو سبحان اللہ حضرت امہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا آخری ویلا آیا اس نو پچھو جی دا جیون ساتھی توڑ جائے جنہیں وفا کیتی ہوئے اس نو پچھو جی دی ماں توڑ جائے اس نو پچھو جی دی بہن توڑ جائے نوجوانوں توجہ فرمایا جائے اسے واسطے ایویں نہیں میرے نبی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم حضور اتنا روئے صحابہ نے عرض کی یا رسول اللہ آج کیوں روندے پے پر آج ماں دی یاد آ گئی آج میں نے اپنی ماں دی یاد آ گئی کدے میری ماں ہوندی نا آمنہ تے میں نے آواز دیندی وے میرے محمد تے میں نماز پڑھتا بھی ہوندہ میں چھڑ کے تو رو جاندہ میرے دوستو اتنی محبت سرکار نے دسی ماں باپ دے نال اور یہ فرضی نماز دی گل نہیں ہے نفلی نماز دی گل ہے توجہ فرمانا میرے دوستو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے سرکار نے اتنی عظمت دسی ماپیاں دی آخری ویلا حضور دی محبوبہ بی بی دا حضرت امہ خدیجہ الکبریٰ نوجوانوں اینج کر کے نہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ باروں آئے حضرت امہ خدیجہ الکبریٰ دا سر انور سیدہ فاطمہ زہرا دی گودی بیچے ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کریں جڑے بڑے نگر کے میرے نبی تشریف لے کے آئے نا اماں خدیجہ الکبریٰ دا آخری ویلا سیدہ فاطمہ زہرا دی گودی ہے گودی دے اندر سر انور رکھیا ہویا ہے بیٹی ماں دے نال پیار پئی کر دی ہے میرے نبی بھی آ گئے میرے نبی نو حضرت خدیجہ الکبریٰ فرماندیاں نے کملی والے میرا آخری ویلا میں تر چلی ہوں میریاں چند وصیتاں نے فرماندے نے کیڑیاں وصیتاں نے حضرت خدیجہ فرماندیاں نے آندیاں سونیاں بڑی زندگی کٹھیاں گزاری ہیں کدے زندگی دے اندر یوں نیچی ہو گئی ہیں منو معاف کرے آج میرے نبی نے فرمایا خدیجہ میں تیرے تے بڑا راضی ہاں سنے آجے نوجوانوں توجہ کرے آجے آپ فرماندیاں نے سونے فاطمہ نو سینے دے نال لایا آکھیاں اے میری بیٹی فاطمہ میں میریاں تیاں جنیاں نے میں تر چلی ہاں میں اپنیاں تیاں دوجیاں دی شادی کیتی ہے ایک میری چھوٹی بیٹی فاطمہ رہ گئی ہے ایتی میں شادی نہیں کر سکی کملی والے اے روے نا انو دکھ نہ آوے میرے نبی نے فرمایا آکھیاں خدیجہ جے تیری بیٹی ہے فاطمہ میری بھی بیٹی ہے انو میں ابو دا پیار بھی دیواں گا انو میں ماں دا پیار بھی دیواں گا اوہ انہاں نو پچھو جنہ دیاں ماواں تر جاندیاں نے سنے آجے نوجوانوں توجہ کرے آجے حضرت خدیجہ فرماندیاں نے آندیاں کملی والے میری بیٹی نو روون نہ دے آجے ایدہ خیال رکھے آجے آخر تے میرے نبی روندے روندے بار گئے حضرت فاطمہ نو فرماندیاں نے آندیاں نے بیٹی اپنے باپے نو دکھ نہ دے بھی اپنے باپے نو تکلیف نہ دے بھی آج بھی جدو کسے دا کوئی باپ جامن لگ دا ماں جامن لگ دی ہے ماں آدھی ہے میریاں تیاں نو
بلایا جے باپ ہی آندا میرے پتراں نو بلایا جے نوجوانوں توجہ کرے آجے حضرت خدیجہ فرماندیاں نے فاطمہ ابو نو تو کھنا دے بھی تیرے باپ نو لوکاں نے پتھر مارے تیرا باپ بڑا دکھی سنیا جے نوجوانوں توجہ کرے آجے حضرت خدیجہ فرماندیاں نے فاطمہ میری آخری وصیت ہے آکھیاں نہیں اماں کیڑی وصیت ہے آکھیاں آ جڑی کملی تیرے پاپے دے موٹے دے اتے میری آخری وصیت ہے اس کملی دے اندر منو کفن دیتا جاوے حضرت فاطمہ روندیاں روندیاں کملی والے دی خودی وچیاں آ گئیاں آن کے آندیاں نے بابا کدے میں کچھ منگیاں کوئی نہیں آج میں تیرے کو کچھ منگنا چاہنی ہوں میرے نبی نے فرمایا نہیں بیٹی دس کی منگنا ہی کائنات ہر شے میں تیرے قدمہ تو قربان کر چھڑاں گا فاطمہ فرماتیاں نے آندیاں بابا امی دی آخری وصیت ہے میری ممی کہندی ہے اس مزمل والی چادر دے اندر منو کفن دیتا جاوے توجہ کرے آج میرے نبی نے کملی پیش کی تھی آنجی کر کے جڑے ویلے لا کے چلیاں ادھر جبریل بھی آ گئے جبریل فرماندین کملی والیا اللہ دا فرمان کملی دے وچ کفن نہیں دیتا جاوے گا اکھیاں کدے وچ دیتا جائے گا جبریل نے اکھیاں کملی والیا رب فرما رہے ہیں خدیجہ نے سلام دی بڑی خدمت کیتی ہے تو آدھے قدمہ تو دولت نشابر کیتی ہے آج اسی اپنی رحمتہ دیاں چادران دے کفن دے مانگے جنتی کفنے آئے گا نوجوانوں توجہ کرے آجے حضرت خدیجہ الکبریٰ آخری بیلا میں فاطمہ نو سینے دے نال لایا او تیاں تے تیاں ہی دیاں نے منہ مٹھا چمیاں چم کے پیاری کرتیاں نے حضرت خدیجہ دی روح پرواز کر گئی میرے نبی دے نال فاطمہ لپٹ گئیاں نے روندیاں نے میاں ساں فرما دینے تر گنے او دلدار دلان دے کان روے مڑی تھوڑا سارو گاندہ ایک راگ محمدی او جس دا نام بچھوڑا دکھیے دی گلی او دکھی آئی جانے تے سکھیے نو کی خبران تر چاول او محبوب جنا دے او تک تک روندے قبران ماں مرتے ماں مرتے او ماں پہ مکیتے تے ویر مرا کری ویلان شالا مرننا وے باپ کسے دے وے اجڑی جاندہ جے میلا کپڑا پھٹے وہ ترو پال گے تے دل پھٹے کی سینہ سچنا پاجی محمد بخشا وہ کی مرنا کی جینا سبحان اللہ نعرہ تکبیر ہاتھ چکو میرا بھی نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ماں باپ دا نعم البدل کوئی نہیں میرے بزرگ فرماندے ہیں جڑا بندہ 5 نمازاں پڑھ دا نا
تے پنجا نمازاں تو بعد اپنے ماں باپ واسطے دعا کرے ہے نے تے انہاں دی حیاتی دی صحت دی نہیں تے انہاں دی بخشش دعا کرے وہ بندہ بھی کدے بھی دنیا دے اندر نہ تے کسی میدان چ مار کھاوے گا تے نہ بندہ او غریب ہو سکدا اے وظیفہ ہے ازمایا ہویا وظیفہ ہے ایمانداری دے نال میں کہنا ماں آج 5 وقت دی نماز پڑھنی شروع اسی کر دیئے اور ہر نماز دو بات ماں باپ واسطے دعا کریے اگر نہ انشاءاللہ خوشحالی آئے گی تو میں اس چیز دا ذمہ دار ہاں میرے دوستو انہاں نو راضی کریے میرے نبی فرماندے ہیں کدے کدے انہاں نو ہسایا کرو انہاں دا ہسنا بھی عبادت ہے یہ جدو ہستے نے سانو نیکیاں ملدیاں نے تے انہاں دی اکھ وچ قدر و اتھرو نہیں اساں لے کے آندے نا میری دعا ہے کہ اللہ کریم بھائی محمد اللہ دیتا انہاں دی زوجہ نو جنت دے وچ جگہ عطا فرمائے اور جتنے بھی لواحقین دنیا تو